السلام علیکم۔ اج جیہڑی ساڈے نال پیاری من موہنی صورت آلی اک شخصیت نیں، جیہڑے ملنسار نیں، محبتاں کرن آلے لوک نیں، حاصل پور توں تشریف لے آئے نیں تے ایہناں دا ناں اے جناب اعظم ہارون سہیل صاحب۔ سہیل صاحب، ایہہ دسو کہ اج جی تسی بابا گرو نانک دی دھرتی تے آئے او تے تہانوں کیہو جیہا لگا تے اج جیہڑا پروگرام ہو رہیا بھیل انٹرنیشنل ولوں، اوہدے بارے تسی کی کہو گے؟ تے میرا نال تیجا ای ایہہ سوال اے کہ تسی کتاباں وی چھاپدے او، ہن تک کتنیاں کتاباں چھاپ چکے او تے تہاڈیاں پرسنل جیہڑیاں ذاتی کتاباں نیں، اوہ کنیاں آ چکیاں؟ جی۔ جی، وعلیکم السلام۔ سب توں پہلے میں تہاڈا شکریہ ادا کردا واں کہ تساں مینوں اس پروگرام تے مدعو کیتا اے۔ تے ایہہ زاہد اقبال بھیل صاحب نے اپنی والد دے نام توں اک تنظیم بنائی ہوئی اے، جیہڑے ہر سال چ تقریب کراندے نیں کہ 10 سال توں ایہناں دے پروگرام ہوندے پئے نیں۔ تے الحمدللہ پنجواں سال اے میں آ رہیا واں۔ تے رہی کتاب میرے پبلشر ہون دے، میں انشاءاللہ میں ہن تک 35 توں 40 کتاباں میرے ادارے توں شائع ہو چکیاں نیں۔ تے 2-3 سال توں پہلے میں کم شروع کیتا سیگا۔ تے میریاں الحمدللہ اپنیاں 13 کتاباں نیں، جس چ پنج نعت دیاں نیں، اک مناقب اسلام دی اے۔ بہت بڑی سعادت اے۔ ہاں جی۔ حضور دی محبت۔ بالکل جی، اللہ تعالیٰ دا شکر اے جنہاں نے حضور صلی اللہ علیہ وسلم دی مدح سرائی واسطے سانوں چنیا وا۔ جی ہاں، ایہہ خاص لوک ہوندے نیں۔ جی، بالکل۔ سہیل صاحب، دیکھو نا، اک اسی کوئی وی بھرتی ہوندی اے، فوج دی اے، پولیس دی، کتے وی، اوہدے بہت سارے لوک ہوندے نیں، لیکن اوہ چند ای چنے جاندے نیں جنہاں پاکستان دی، اپنے ملک دی حفاظت کرنی۔ جی، بالکل۔ اسے طرح حضور پاک واسطے، اوہناں دی مدح سرائی واسطے اللہ خاص لوکاں تے رحم کردا اور خاص لوکاں نوں چندا۔ جی، بالکل ایداں ای اے۔ تے ہور تسی اپنے اج دی جو نویں پیڑھی نوں حضور پاک دے نال محبتاں بارے کی کہو گے؟ ایہہ میرے پیغام میرا ایہو اے کہ قرآن پاک نوں ترجمے دے نال پڑھو تے جیہڑی سیرت رسول اے، اوہدا وی مطالعہ کرو تاکہ تہانوں اوہدی سیرت دا علم ہو سکے تے تسی سنت رسول تے وی عمل پیرا ہووو تے تاں ای تساں کامیاب ہو سکدے او۔ بالکل سہیل صاحب، بہت شکریہ تہاڈا۔ ساڈے نال سہیل صاحب جڑے سن۔ اوہناں دا کہنا اے کہ حضور پاک دی جیہڑی زندگی اے، اوہنوں اسی اپنا نمونہ بنا کے اپنیاں زندگیاں نوں جیہڑا سفل کر سکدے آں، ترقی کر سکدے آں۔ جدوں تک حضور دی زندگی وچ، حضور دی محبت تہاڈی زندگی چ نہیں، تے میرا خیال اے کہ حضور نال فیر تہاڈے نعرے لان دا کوئی فائدہ نہیں۔ پہلے حضور دی محبت دل چ پیدا کرو تے فیر جیہڑیاں تہاڈیاں اپنیاں زندگیاں دا کیویں تہاڈا اگے ودھن دا، تہاڈی ترقی زندگی چ ہوندی، اوہ تسی فیر ویکھ لینا۔ جی، رب راکھا۔